آدن جیڑے ویلے ماں کو چاہا ماں میرے کپڑے تے پیشاب کر دیندی ہے میں دوجی دفعہ چاہا پیشاب کر دیندی ہے دیئے چ 5 دفعہ غسل کرا کپڑے دھواں حضور دے پچھو نماز پڑھا ارمانے ماں جو بجڑی تھئی ہے تو کو در تو روک دیتی میرے در تے نائی کر اللہ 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 پیو بجھڑا تھے در تو روک دیتی میرے در تے نایا کر ان حکومت وی زال دی اکو پیسہ وی زال کول جڑی شے گھناوے پیو ماں کنو شابر لکاتے ہم دے جو متا میری اممہ دے گھنے متا میرا ابا دے گھنے تے کچھ منگ گھنن ماں کنو شابر نہ رکا فروٹ نہ رکا متا قبر کو بھال اللہ اللہ اکبر کھیر وچیں دا کھڑے ماں کو گھٹی نہیں دینا کھیر وچیں دا کھڑے ابے کو گھٹی نہیں دینا بھانے وچ سمے تا بابا مال دی حفاظت کرے تا بابا رات کو جاگے تا ماں وہ تو پانی لاون ونجے تے کو دیر تھی ونجے کہیں ویلے ماں قرآن چین دیئے کہیں ویلے نفلی پڑھ دیئے اللہ میرا پتر جلدی خادم حسین خلیفہ صاحب اللہ میرا پتر جلدی آوے وہ جڑی رات کو تو دروازہ کھڑکاویں بیوی نہیں اٹھ دی پتر نہیں اٹھ دے ماں دیئے پترہ میں جاگ دی کھڑیاں سبحان اللہ میرے کٹھے پڑھو چاہو قیمتی تحفہ تمہارا ہماریا کو رنگلا صدقہ حضور دا نبی دا نات خانے میری خدمت کیتی ہے میں پردیسی دی عزت کیتی ہے دوئے جہانے وچ عزت عطا فرما بڑھ گئے